بجیاں نے سونے نبی دیاں اکھاں وچوں آنسواں دیاں نہراں لگیاں نے اللہ فرماندے نے سونیا پریشان نہ ہو بس ویکھ ہن بندا کی ہے راتوں رات بارش پہ جائے گی جتھے تیرے یار کھلوتے ہون گے صبح جتھے تیرے وفادار کھلوتے ہون گے تیرے صحابہ کھلوتے ہون گے اوتھے بدر دی سرزمین پکا فرش بن جائے گی جتھے مشرک کھلوتے ہون گے اوتھے تلکن ہو جائے گی اوے اڈا چونک دی سرزمین تے بسن والیا اللہ نے پہلے دن ایک قانون بنا دیتا ہے کہ موحد ہمیشہ پیران دے پکے رہن گے تے مشرک ہمیشہ تلک دے رہن گے تو میری گل سمجھے ہی نہیں تو تڑپ جانا سی اوے موحد ہمیشہ پیران دے پکے رہن گے تے مشرک ہمیشہ تلک دے رہن گے اللہ نے پہلے دن قانون بنایا اللہ صبح دا ٹائم ہویا اللہ پاک نے نبی دے صحابہ نو فتح عطا فرما دیتی ہے انہاں کافراں وچوں 70 قیدی بن گئے نے 17 نو نبی دے صحابہ نے قتل کر دیتا ہے اللہ کئی مسلمان ہو گئے انہاں مسلماناں دے اندر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا حقیقی بیٹا عبد الرحمن بن ابی بکر بھی بعد دے اندر مسلمان ہویا آندا ابا جی تانوں میں ایک پیار دی گل نہ سناواں فرمایا سنا آندا ابا جی تانوں پتہ جدوں بدر دا مارکا ہویا سی نا ابو بکر فرماتے نے ہاں کہن لگا ابا جی میں ابو جال دے نال سا صدقے جاواں تسی آمنہ دے لال دے نال سو حضرت ابو بکر فرماتے نے بالکل ٹھیک آندا ابا جی تانوں پیار دی گل سناواں بدر دی سرزمین تے نا تسی کئی مرتبہ میرے سامنے آئے بڑی مہربانی توجہ میریاں اکھاں دے سامنے آئے میری تلوار دی زد وچ آئے تے ابو بکر فرماتے نے پھر آندا ابا جی میں اپنی گردن نو جھکا لیا نظر نو نیویاں کر لیا میں اپنی تلوار نو روک لیا ابو بکر فرماتے نے پتر گل کھل کے کر کی کہنا چاہنا کہنے لگا ابا جان میں چاہتا تے بدر دی سرزمین تے تہاڈا سر قلم کر سکنا سا تانوں قتل کر سکنا سا لیکن میرے دل دے اندر نا باپ دی محبت نے جوش ماریا میں اپنی تلوار نو روک لیا اپنی گردن نو جھکا لیا اپنی نظراں نو نیویاں کر لیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ محبت مصطفیٰ وچ بولے فرمایا بیٹا تو تے مینوں چھڑ دیتا ہے نا اپنی نظر نو جھکا لیا اپنی تلوار نو ہٹا لیا کہ میں تیرا باپ ہاں تیرے دل دے اندر باپ دی محبت نے جوش ماریا ہاں ابا جان بالکل صحیح سمجھے آجے ابو بکر فرماتے نے عبد الرحمن بیٹا مینو اللہ دی قسمے اور بدر دی سرزمین تے میں تینو لبدا رہا ہاں تلاش کردا رہا ہاں کاش کہ تو میریاں اکھاں دے سامنے آ جاندا میری تلوار دی زد وچ آ جاندا مینو اللہ دی قسمے میں تینو بیٹا سمجھ کے معاف نہیں سی کرنا بلکہ کافر مشرک اور نبی دا گستاخ سمجھ کے میں تیرا گلا کٹ کے زمین تے سڑ دینا سی آئی محبت مصطفیٰ کہ نبی دے قدمہ تو اپنی اولاد بولو اپنی اولاد قربان کیتی جائے میں دس رہا سا یہ تے ابو بکر صدیق نے نا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم احد میدان دے اندر تشریف فرمانے غزوہ احد دی بات سنان لگا وا او میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو اللہ پاک نے پہلا فتح عطا فرمائی ہے بعد دے اندر شکست ہو گئی ہے مرضیاں کیدیاں بولو فتح دے وے تے کون اچھی بولو اللہ شیخ الحدیث مولانا عبدالرشید مجاہد آبادی صاحب فرمایا کرتے نے اوے حلوہ کھا لے مرغا کھا لے چرگا کھا لے بہترین تو بہترین کھانا کھا لے پھل کھا لے پر جیڑی لذت تے سرور اللہ نے اپنے نام وچ رکھیا نا دنیا دی کسے شے وچ نہیں رکھیا پیار نال کہہ فتح دے وے تے کون جنہاں دا عقیدہ ذرا ہاتھ چوکیا کو فتح دے وے تے کون اللہ تے جے شکست بھی ہوئے تے پھر بھی کدے والوں اللہ والوں کئیاں ساڈے بیلیاں نوں نا بھلیکھا ایک پی گیا قاری صاحب توجہ فرمانا بھلیکھا پی گیا بزرگوں توجہ کرنا بھلیکھا کی پیا
اہیا جڑی 65 دی جنگ ہوئی سی نا انڈیا نال، میں کیا ہو اہے جیت لئی سی پاکستان نے، میں کیا ہو جیت لئی سی، اہے تینوں پتا کیویں جیتی سی، میں کیا نہیں تو دس دے، آندا ہے جیتی سی نور جہاں دے ترانیاں دی وجہ تو، ہاں ہاں میں کیا ہو کیویں، اہے نور جہاں نے نا ٹینک دے اوتے بہ کے نا تے آکھیا سی وے میرے ٹول سپاہیا تینوں رب دیاں رکھاں، میں کہا پھر اے فوجی بڑی جرت نہ لڑے، بڑی بہادری نہ لڑے، تو میں کہا پھر اے فتح ہو گئی، میں کہا چل میں تیری مان لئی نا کہ نور جہاں دے ترانیاں دی وجہ تو فتح ہوئی سی، تے حضرت قاری عبد الباسط صاحب میں انہوں کیا میں کہا گل سن جدو 71 دی جنگ چ پاکستان نو مار پئی سی ادو نوراں کتھے سی، بولو تے ادو کتھے سی، اوے قصور والے ہو، قصور بھی نیڑے لگتا تمہیں، اوے قصور والے ہو، مولانا عبداللہ نثار صاحب نے نا اوے قصور والے ہو، تمہیں پتہ ہے قصور دا فلودہ بڑا مشہور ہے، ہاں اوے قصور والے جتھوں دی مائی نور جائے، اوے 71 دی جنگ دے اندر پاکستان نو مار پئی، میں پوچھا ادو نورا کتھے سی، اور لوگو خدا واسطے شرک و بدعات والے عقائد چھٹ دے، وہ اپنے عقائد درست کرو، فتح دیوے تے کون، روچی بولو کون، تے جے شکست ہوئے تے پھر بھی کدے والوں، اللہ والوں، فتح بھی اللہ دیندہ ہے، شکست بھی اللہ دیندہ ہے، تو جو فرمانا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو اللہ پاک نے فتح عطا فرمائی ہے، بعد اندر شکست ہوگی مرضیاں اللہ دیاں، او ایسی شکست ہوئی اڈا چونگ دی سرزمین تے بسن والے میرے نبی دے 70 صحابہ دے لاشے تڑپ دے نظر آ رہے نے، انہاں لاشیاں دے اندر سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا کٹیا پھٹیا لاشا بھی نظر آوندا ہے پیا، اللہ اللہ میرے نبی دا سر پاک زخمی ہو گیا، میرے نبی دے دندان مبارک شہید ہو گئے، آپ دے کپڑے خون رنگین ہو گئے، اللہ اللہ لوگو دنیا والے کافران نے افواہاں پھیلا دیتیاں، اسا محمد صلی اللہ علیہ وسلم نو شہید کر دیتا ہے، اے افواہاں مدینے دی سرزمین تے بھی پہنچیاں، ایک بی بی انہیں ہاتھ دے اندر لاٹھی پکڑ لئی ہے، سر دے وال چٹے نے کمر چکی ہوئی ہے، او کائنات دے لوگوں ذرا توجہ فرمانا، انہیں انج کر کے لاٹھی پکڑ لئی ہے، آندھی ہے لوگوں وے مدینے والے ہو جدو آمنہ دل عالی نہیں نہ رہے ساڑا جینا مرنا کی دے واسطے چلو نہ چل کے انتقام لئیے یا اللہ دے رستے دے اندر اسی بھی شہید ہو جائیے، بی بی چل دی جا رہی ہے، چل دیا گو کا آن والا ملیا نہیں بی بی کدھر جانی ہے پئی، اے منو پتہ لگا آمنہ دل عالنو شہید کر دیتا گیا ہے، انہیں کہا بی بی اللہ دے نبی تے حیات نے پر تیرے خامد نو شہید کر دیتا گیا ہے، مائی نے انا للہ پڑھیا آندھی یہ خامد نو چھٹ تو نبی دی گل کر، خامد نو چھٹ تو نبی دی گل کر، اللہ اللہ انہوں تسلیاں نہ ہوئی آگے قدم بڑھا رہی ہے، آن والے نے اطلاعہ دیتیاں نہیں بی بی تیرا پائی بھی شہید ہو گیا، انا للہ پڑھ دیئے آندھیے پائی نو چھٹ تو نبی دی گل کر، انہیں کہ اللہ دے نبی تے حیات نے انہوں تسلیاں نہیں ہو رہی اپنے قدمانوں آگاہ بڑھا رہی ہے، احد میدان وال جا رہی ہے، اگوان والا کہنے لگا نہیں بی بی اپنے گھر واپس چلی جا، تیرے دو نوجوان پتر شہید ہو گئے نے، تیرے نوجوان پتران دے لاشے تیرے گھر پہنچن والے نے، مائی نے انا للہ پڑھیا آندھی یہ پتران دی کوئی گل نہیں، میں سونے نبی دی زیارت کرنا چاہنی ہاں، سونے نبی دا دیدار کرنا چاہنی ہاں، اور لوگوں دنیا والے ہولی چل دی آہستہ آہستہ قدم بڑھان دی اکھاں وچوں آنسو گران دی میرے سونے نبی دے چہرے وال تک دیے، میرے سونے نبی دا چہرہ ویکھیا تے آندھی ہے سونیا میں توانو کی دساں جدوں خامد دی شہادت دی خبر سنی میں کیا میرا سر تاج دنیا تو چلا گیا، بھائی دی شہادت دی خبر سنی میں کیا میرا ویر بھی دنیا تو چلا گیا، پتران دی شہادت دی خبر سنی لوگوں دنیا والے ہو او بڈھے ماں باپ نو امیداں تے آساں ہوندیاں نے، میرے پتر نوجوان ہو گئے نے، مینوں کسے دے سہارے دی لوڑ کوئی نہیں، آپ ہی سہارا بن جان گے، اوے پتر بننا سی سہارا
ਮਾਪਿਆਂ ਦਾ ਇਹ ਤੇ ਬਣਿਆ ਸਬਬ ਸਿਆਪਿਆਂ ਦਾ। ਇਹਦੇ ਕੰਮ ਹੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਬਣ ਗਏ ਨੇ, ਬੁੱਢੇ ਪਿਓ ਨੂੰ ਰੋਲਦਾ ਫਿਰਦਾ ਏ, ਬੁੱਢੇ ਪਿਓ ਨੂੰ ਪਰੇ ਪੰਚਾਇਤ ਦੇ ਅੰਦਰ ਬੁਲਾਉਂਦਾ ਏ ਪਿਆ, ਕਦੀ ਥਾਣਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਬੁੱਢਾ ਪਿਓ ਧੱਕੇ ਖਾਂਦਾ ਫਿਰਦਾ ਏ। ਪੁੱਤਰ ਬਣਨਾ ਸੀ ਸਹਾਰਾ ਮਾਪਿਆਂ ਦਾ ਇਹ ਤੇ ਬਣਿਆ ਸਬਬ ਸਿਆਪਿਆਂ ਦਾ। ਉਹ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਰੇਗਾ ਵਕਤ ਕਲਾਪਿਆਂ ਦਾ। ਪੜੋ ਲਾ ਇਲਾਹਾ ਪੜੋ ਲਾ ਇਲਾਹਾ इल्लल्लाह। बीबी ने जाके मेरे मुस्तफा दा चेहरा वेखिया, आंदी है सोनिया पुत्रां दी शहादत दी खबर सुनी। मैं आखिया अज ते सारे सहारे मुक गए ने। कुल्लो मुसीबतिन बादा का जालालू, सदके ते कुर्बान जावा मेरा सीना जख्मां नाल चूर चूर हो गया है।